ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اے میرے نبی دے اہل بیت، میں اللہ نے ارادہ فرمایا کہ تانوں پاک کر دیا ہر قسم دی غلاظت اور نجاستوں. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بشمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
دوستو، عزیز ساتھیوں، بزرگوں، یہ مسجد جدا نام جامعہ مسجد حسن رضی اللہ ہو، اچھی کہو رضی اللہ ہو تعالی عنہ۔ اس مسجد حسن دے اندر شان اہل بیت دا ایک پروگرام منعقد کیتا گیا ہے۔ اللہ سانو ساریانو اہل بیت نو پہچانن دی اور اہل بیت دے مقام نو پہچانن دی توفیق عطا فرمائے۔ میں ایک طالب علم ہون دی حیثیت نال تواڈے سامنے یہ دو باتاں بیان کراں گا جنہ دا میں اس جملے دے اندر تذکرہ کیتا ہے۔ ایک اہل بیت نو پہچانیا جائے کہ اہل بیت کون نے، اور دوسرا کہ اہل بیت دے مقام نو پہچانیا جائے کہ انہاں دا مقام کیے، عظمت شان کیے۔ میری گفتگو دے یہ دو پہلو ہوں گے، کیا تو انہوں میری بات سمجھ آئی ہے؟ میں ایک بار پھر دہرانا، کیونکہ جب تک عنوان دا پتہ نہ ہوئے بات دی سمجھ نہیں ہوندی۔ اگر ایک کہانی ہے، اس کہانی کا عنوان تو انہوں سمجھ نہیں آیا تو کہانی دی بھی سمجھ نہیں ہونی۔ اس واسطے سب تو پہلے گفتگو دا عنوان سمجھو، اہل بیت کون نے، انہاں دی پہچان کی، اور دوسری بات یہ ہے کہ اہل بیت دا مقام تے مرتبہ تے شان کی۔ وقت قلیل ہے، عشاء کے اندر تھوڑا ٹائم ہے، میں بڑی تفصیل وچ نہیں جاواں گا، بڑے ہی اختصار نال تواڈے سامنے چند باتاں پیش کرنا چاہنا۔ سب تو پہلی گل یہ سمجھو کہ اہل بیت نو پہچانیے کہ اہل بیت کون نے۔ سارے معاشرے دے اندر یہ بات بڑی مشہور ہے کہ اہل بیت نبی صلی اللہ علیہ وسلم دے اہل بیت مخصوص افراد نو قرار دیتا جاندہ ہے۔ میری مراد حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، سیدنا حسن رضی اللہ تعالی عنہ، سیدنا حسین رضی اللہ تعالی عنہ، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، یہ مخصوص افراد نے جنہوں اہل بیت نبی آکھیا جاندہ ہے، اور انہاں تو علاوہ کسی نو اہل بیت منن واسطے ساری قوم تیار نہیں۔ اور شاید تو انہوں بھی آج یہ بات عجیب لگے کہ آج جیڑی گل اسی سن رہے ہیں یہ بڑی عجیب ہے، آج تو پہلا شاید تو نہ سنی ہوئے، یا تو آدھے دل و دماغ نے انہوں قبول نہ کیتا ہوئے۔ لیکن میرے دوستو، بات دلیل نہ ہوندی ہے، بات دلائل تے مبنی ہوئے تے بات کرنے والا کوئی بھی ہوئے وہ دی بات دا وزن ہوندہ ہے، اور اگر بات کرنے والے کو دلیل نہ ہوئے تے او کرنے والا چاہے کوئی بھی اچھا عالی شان کیوں نہ ہوئے وہ دی بات دا کوئی مول نہیں پیدا۔ دنیا دیا عدالتاں ویکھ لو، کچہریاں ویکھ لو، اوتھے جج بیٹھے نے تے گل او دی منی جاندی ہے جدے کل دلائل نے، شہادتاں نے، جدے کل اپنی دلیل موجود ہے، اپنے دعوے دی دلیل موجود ہے، اور جدے کل دعوے دی دلیل نہیں وہ خجل خراب ہو کے آخر کار پریشان ہو کے گھر بہ جاندے۔
میں آج تواڈے سامنے چند باتاں اس حوالے نال پیش کرنا چاہنا کہ میرے اور تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت کون نے؟ نبی صلی اللہ علیہ وسلم دے اہل بیت کون نے جنہ دا تذکرہ میں کیتا ہے؟ انہاں دے اہل بیت ہون وچ کسے نو شک نہیں، نہ اہل الحدیث اس بات وچ اختلاف کردا ہے، نہ اہل السنت اس بات وچ اختلاف کردا ہے، نہ اہل التشیع اس بات وچ اختلاف کردا ہے، نہ کوئی بریلوی، نہ دیوبندی، نہ وہابی، کوئی بھی اس بات وچ اختلاف نہیں کرتا کہ حضرت فاطمہ نبی صلی اللہ علیہ وسلم دا اہل بیت نے، حضرت علی نبی صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نے، حضرت حسن نبی صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نے، حضرت حسین نبی صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نے، سیدہ زینب نبی صلی اللہ علیہ وسلم دی اہل بیت نے، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ انہاں دے اہل بیت ہون وچ کسے نو بھی کوئی شک یا اختلاف نہیں، لیکن جڑی بات میں سمجھانا چاہنا کہ اصل اہل بیت کون نے، قرآن نے اہل بیت کنہاں نو آکھیا ہے، اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اہل بیت کنہاں نو آکھیا ہے۔ اور پہلا قرآن وچوں دساں، پھر نبی علیہ السلام دے فرمان وچوں دساں۔ اے گل پہلا اے پیش کراں کہ آپ علیہ السلام دے اہل بیت کون نے، پھر دوسری بات اے رکھاں گا تواڈے سامنے کہ اہل بیت دا مقام کیے، انہاں دا کردار کیے، انہاں دی سیرت کیے، انہاں دی عظمت کیے اور انہاں دا شان کیے۔ کیوں جی سارے سماعت فرماؤ گے نا؟ بیٹھے رہو گے نا انشاءاللہ؟ باہمیں ساری رات بیٹھے رہیے، بیٹھے رہو گے نا؟ اللہ سانو اہل بیت دی عظمت نو پہچان کے انہاں دی سیرت، انہاں دے کردار ورگا کردار بنام دی توفیق عطا فرما۔ پہلی گل میرا یہ دعویٰ ہے کہ قرآن نے اہل بیت نبی علیہ السلام دیاں بیویاں نو آکھے، کنہاں نو آکھے ہے؟ بیویاں نو آکھے ہے۔ اور سب تو پہلا اہل بیت بیوی ہوندی ہے۔ دلیل دو طرح دی ہوندی ہے، ایک دلیل ہوندی ہے نقلی، ایک دلیل ہوندی ہے عقلی۔ اگر تواڈے جو کسے نو میری بات ناگوار گزر رہی ہوئے، غصہ آ رہا ہوئے، پھر بھی خدا واسطے سن لیا جے۔ اگر بات سمجھ نہ آئی تے درس تو بعد آ کے سامنے میرے منہ تے دے ماریا جے، تے جے دلائل ٹھیک ہون تے دعا کرو اللہ قبول کرن دی توفیق عطا فرما دے۔ سب تو پہلی بات کہ قرآن نے دسیا کہ نبی علیہ السلام دے اہل بیت نبی پاک دیاں بیویاں نے۔ کون نے؟ اور صرف نبی پاک علیہ السلام دیاں بیویاں ہی نہیں، بلکہ ہر ایک دے اہل بیت سب تو پہلا بیوی ہویا کر دیئے۔ جس طرح کہ میں دسیا دلائل دو طرح دے ہوندے نے، ایک نقلی ایک عقلی۔ عقلی دلیل ہے وے تو آنے جو میں کسے نو پوچھا اہل بیت دا معنی پتہ جے کی ہے؟ گھر والے۔ اہل بیت دا معنی اہل میں نے والے تے بیت میں نے گھر۔ جیڑا تھوڑا بہتا بھی عربی نو جان دے انہوں پتہ ہے اہل البیت گھر والے۔ اور میں تو انہوں پوچھنا جی دسو جی حاجی جی تو آنے گھر والے دا کی حال ہے؟ تسی آندے ہو تیاں میریاں ساریاں اپنے اپنے کرانج ٹھیک نے، پتر میرے سارے اپنے اپنے کرانج ٹھیک نے، نواسے نواسیاں میرے سارے ٹھیک ٹھاک نے، پوترے پوتریاں میرے سارے ٹھیک ٹھاک نے، جوائی میرے سوترے بہنے بڑے بدیا نے تے بڑے ٹھیک ٹھاک نے۔ تے حاجی اور چپ کر جاندے نے تے تساں ہن چپ کرنا نہیں، تساں آکھنا ہے یار میں تینوں تیرے گھر والے دا پوچھیا تو اگوں آل اولاد دا دسی ہونے۔ ہن تواڈے ذہن دے مطابق گھر والے کنہاں نوں آندے نے؟
بولو یار سارے نہیں بولے تو انو جو کو پوچھے گھر والے تے تواڈے ذہن میں جو گھر والے کون ہون گے جنہوں پتہ ہے وہ اچھی بولے حوالہ کینوں آندے نے بیویاں نو ایک چودھری تواڈے جو کچھ جوان پپو شپو بن کے تیار ہو کے تے جناب ٹوپی اینک پا کے تے سونی پینٹ شرٹ کس کے ٹر پیا حاجیوں نے پوچھیا اور جوان کتن لگا جن اندر گھر والےاں نو لین چلے ہاں پیکے گئے نے ہفتہ ہو گیا تے ہن میں گھر والےاں نو لین چلے ہاں اور کون گھر والے کنوں لین چلے ہیں پتہ لگا عقل دستی ہے کہ گھر والے سب تو پہلا کنوں آندے نے بیوی نو جب بیوی نہ ہوئے تے بچے ہوندے نے بیوی نہ ہوئے تے بیٹیاں جمدیاں نے بیوی نہ ہوئے تے بیٹے پیدا ہوندے نے بیوی نہ ہوئے تے نواسے نواسیاں ہوندے نے بیوی نہ ہوئے تے دماد بندے نے اور بیوی ہوئے گی تے اگوں اولاد جمے گی اس اولاد دیاں شادیاں ہون گیاں تے دماد آن گے تے نواسے تے نواسیاں اگوں بنن گے نا تے جے بیویوں ہی کوئی نہیں تے اگوں کم کتھوں ٹرنا ہے پتہ لگا اہل بیت دا مڈ کون ہے بیوی اہل بیت دا مڈ کون ہے تے جے بیوی نو کڑ دیو تے اہل بیت رہ جاندے نے کوئی نہیں نہ رہ جاندے اللہ سانو عقلی طور تے بھی یہ گل سمجھن دی توفیق عطا فرمائے اور میں تواڈے کول سوال کرنا تیری بیوی اہل بیت ہے تیرے بھرا دی بیوی اہل بیت ہے اس پنڈ دے چودھری دی بیوی اہل بیت ہے ڈی ایس پی دی بیوی اہل بیت ہے تھانے دار دی بیوی اہل بیت ہے اور لوگوں ذاکر دی بیوی اہل بیت ہے مولوی دی بیوی اہل بیت ہے سنی دی بیوی اہل بیت ہے وہابی دی بیوی اہل بیت ہے شیعہ دی بیوی اہل بیت ہے دیوبندی دی بیوی اہل بیت ہے اے دین دار دی بیوی اہل بیت ہے دنیا دار دی بیوی اہل بیت ہے چودھری دی بیوی اہل بیت ہے سارے دیاں بیویاں اہل بیت نے تے نبی دیاں بیویاں اہل بیت نہیں نبی دی واری ہوندی ہے تے آندے نے بیویاں اہل بیت جی نہیں عقل دستی ہے کہ سب تو پہلا اہل بیت تے بیوی ہوندی ہے اور اے تے دسیا عقل نے اور دوجی گل دسنی ہے نقل دی نقل کتھوں کران گے رب دے قرآن وچوں تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں قرآن کی ہم ہے حضرت ابراہیم خلیل الرحمن کہو علیہ السلام ایک گھر بیٹھے نے تے فرشتے آ گئے گھر دے اندر کون ہے بی بی سائرہ رضی اللہ تعالی عنہا ایک حضرت ابراہیم علیہ السلام دی بیوی نے بڑھیاں ہو گئیاں نے تے اولاد کوئی نہیں تے گھر وچ بیٹھے نے اے بھی نے گھر وچ اما جان بھی موجود نے تے دروازے تے دستک ہوئی پوچھیا کون ہے جواب ملیا سی مہمان تے گھر بٹھایا ابراہیم علیہ السلام نے نہیں پوچھیا کتھوں آئے ہو کون ہو تو کادے واسطے آئے ہو مہمان نوازی کمال دی ابراہیم علیہ السلام دی مہماناں نو گھر آیا اپنی بیٹھک وچ بٹھایا تے پیچھے چلے گئے جا کے بچڑا ذبح کیتا بھن کے گوشت لے آ کے اپنے مہماناں دے سامنے رکھ دیتا ہن ویکھیا کہ مہمان کھاندے نہیں تے ابراہیم علیہ السلام پریشان ہو گئے ہیں بھی اجنبی ہیں بھی نامعلوم افراد پہچان وچ نہیں آ رہا کہ کون نے تے کتھوں آئے نے تے کھانا بھی نہیں کھاندے پے اللہ نہ کرے کوئی برے ارادے نال نہ آئے ہون کوئی مینوں نقصان دین واسطے نہ آئے ہون جدوں ویکھیا نا کھانا نہیں کھاندے تے پریشان ہو گیا چہرے تے پریشانی دے اثرات نمایاں جدوں ہوئے تے فرشتیاں نو بھی پتہ لگ گیا ابراہیم علیہ السلام پریشان ہو گئے نے تے حضرت ابراہیم علیہ السلام نو فرشتے کی آندے نے قالوا لا تخف انا ارسلنا الى قوم لوط ابراہیم پریشان کرنے ہو گئے ہو آکھیا تسی کھانا نہیں کھاندے اس واسطے پریشان ہو گیا ڈر گیا تسی پتہ نہیں کی ارادہ لے کے آئے ہو تے اگوں جواب دیندے نے اے ابراہیم تسی نہ ڈرو انا ارسلنا الی قوم لوط اسی تے قوم لوط وال اللہ دا حکم دے کے بھیجے گئے ہاں اسی اللہ دے فرشتے ہاں قوم لوط نو تباہ تے برباد کرنے واسطے آئے ہاں جدوں حضرت ابراہیم علیہ
والسلام نو پتہ لگا کہ اے فرشتے نے تے نال ہی فرشتے اگوں کی آندے نے اے ابراہیم وامرأتہ قائمۃ فضحکت فبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب۔ اے ساریاں گلاں بی بی سارا اپنے گھر دے اندر پردے دے پیچھے کھلو کے سن رہی ہے تے بڑا پریشانے بھی نے پہلا کہ پتہ نہیں کون لوگ نے۔ جدوں پتہ لگا اے فرشتے نے تے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام انہاں نے کھانا بنا کے لے کے آ گئے نے تے حضرت سارا ہسن لگ پئیاں تے جدوں انہاں دے ہسن دی آواز سنی نا تے فرشتے آندے نے اے بی بی سارا اے نبی ابراہیم دی بیوی ہے، اللہ نے تینوں ایک بشارت دیتی ہے، اے میرے لیے کیڑی بشارت لے کے آئے ہو؟ آمدے نے فبشرناہا باسحاق یعقوب۔ رب نے آکھیا ہے سارا اسی تینوں اسحاق پتر عطا کران گے، اسی تینوں اسحاق تو بعد یعقوب پوترا بھی عطا فرماواں گے۔ جدوں حضرت سارا جنہ دی عمر کوئی 90 سال دے قریب ہے، 80 سال دے قریب ہے، تے جدوں انہاں نے یہ گل سنی نا تے پتہ کی آندیاں نے قالت یا ویلتا آلد وانا عجوز وہذا بالی شیخا ان ھذا لشیء عجیب۔ اے آکھن لگیاں تسی مینوں پتر دی بشارت پہ دیندے ہو، میں بھی بڈھیاں تے نالے ساری عمر دی بانجاں، ساری عمر تے میرے گھر کوئی اولاد ہوئی نہیں تے میں ہن اونجی بڈھی ہو گئی ہاں، اولاد والی عمر وچوں میں گزر چکی ہاں تے میرا خامد بھی بڈھا ہو چکا ہے، نہ او دی عمر اولاد والی ہے نہ میری عمر اولاد والی ہے، تسی بشارت دیندے ہو کہ تیرے گھر پتر ہوئے گا تے کیویں پتر ہوئے گا؟ بڑی عجیب گل ہے۔ تے فرشتے کو کی آمدے نے قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت۔ این لفظات غور کرے آجے ورحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت، سارے پڑھو ہاں اہل کچھی پڑھو اہل انہو حمید مجید۔ فرشتے آمدے نے اے بی بی سارا تو اللہ دے کماں دے تعجب پہ کرنی ہے، رب دے کماں دے تعجب نہ کر، او تے مرضیاں دا مالک ہے، او جو چاہے کر کے وکھا سکتا ہے، او تے علی کل شیء قدیر ہے، او اسباب دا محتاج نہیں، او تے خود مسبب الاسباب ہے، او تے اسباب پیدا کرنے والا ہے، او تے وسائل خود پیدا کرنے والا ہے، او اسباب و وسائل دا محتاج نہیں، اس واسطے او دے کماں دے تعجب نہ کر۔ تے نالے اگلی گل اور بھی سن لے، اے او کی رحمت اللہ وبرکاتہ علیکم، اللہ دیاں رحمتاں نے تواڈے اوتے تے رب دیاں برکتاں نے تواڈے اوتے اہل البیت۔ اے ابراہیم دے گھر والو، اے ابراہیم دے اہل بیت، اللہ دیاں رحمتاں نے تواڈے اوتے، اللہ دیاں برکتاں نے تواڈے اوتے، اے ابراہیم دے اہل بیت تواڈے تے رب دیاں رحمتاں نے تے برکتاں نے، انہو حمید مجید۔ اور میں تواڈے کول ایک سوال کرنا چاہنا، اے فرشتیاں نے ابراہیم علیہ السلام دی بیوی سارا نو کی آکھیا؟ سارے بولو جنہاں نو سمجھ آئیے کی آکھیا؟ اہل البیت آکھیا۔ مینوں دسو جدوں اہل البیت فرشتیاں نے آکھیا اودوں اما سارا دا کوئی پتر ہے سی، کوئی بیٹی ہے سی، کوئی دماد ہے سی، کوئی نواسا ہے سی، کوئی نواسی ہے سی، کوئی پوترا ہے سی، کوئی دوترا ہے سی، کوئی پوتری دوتری ہے سی، نہیں سی نا؟ اور کلی بی بی
سارا ابراہیم دی بیوی ہے تے رب دا قرآن انہوں اہل البیت کہہ رہے ہیں. بولو کی کہہ رہے ہیں؟ پتہ لگا رب نے قرآن دے اندر نبی دی بیوی واسطے لفظ کی استعمال کیتا ہے اہل. میں نے دسو جب ابراہیم علیہ السلام دی بیوی اہل بیت ہو سکتی ہے تو میرے محمد دی بیوی اہل بیت کیوں نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم. یہ تو ایک دلیل تو انہوں عقلی نقلی دیتی ہے ابراہیم علیہ السلام دی. تے قرآن نے ایک اور مقام تے موسیٰ علیہ السلام دا بھی واقعہ بیان کیتا ہے. حضرت موسیٰ علیہ السلام مدین تے اندر نے 10 سال بکریاں چرائیاں تے 10 سالہ تو بعد اپنی بیوی اودا بھی نام سائر ہے انہوں لے کے نا مدین میں جو ڈرے تے واپس ہونا ہے کتھے مصر دے اندر. کتھے واپس ہونا ہے مصر دے اندر. تے قرآن کی اندر وَسَارَ فَلَمَّا قَضَى مُوسَى الْأَجَلَ وَسَارَ بِأَهْلِهِ وَسَارَ سارے پڑھو لفظ وَسَارَ بِأَهْلِهِ پھر پڑھو وَسَارَ بِأَهْلِهِ آنَسَ مِنْ جَانِبِ طُورِ نَارًا قَالَ لِأَهْلِهِ امْكُثُوا قَالَ لِأَهْلِهِ امْكُثُوا إِنِّي آنَسْتُ نَارًا لَعَلِّي آتِيكُم مِّنْهَا بِخَبَرٍ أَوْ جَذْوَةٍ مِّنَ النَّارِ لَعَلَّكُمْ تَسْأَلُونَ. انہیں اس شرط دے نکاح اپنی دھی دا موسیٰ علیہ السلام نے دیتا سی کہ تو 8 سال یا 10 سال میریاں بکریاں چرائے گا. تے موسیٰ علیہ السلام نے آکھیا 8 سال دا تے میں پابند ہاں جے میری طبیعت منی تے میں 2 سال اتے بھی چرا دیاں گا. ٹھیک ہے میں شرط منظور ہے. نکاح ہو گیا. حضرت موسیٰ علیہ السلام بابے شعیب دیاں مدین وچ بکریاں چراندے نے 8 سال بکریاں چرائیاں. حضرت موسیٰ علیہ السلام نے 2 سال اور پھر بکریاں چرائیاں 10 سال پورے ہو گئے. جدو مدت پوری ہو گئی جدہ معاہدہ کیتا سی نا تے بکریاں چران والے موسیٰ علیہ السلام حال نبی بنے نہیں اپنی بیوی سائرہ نو نال لے کے تے مدین تو نکل کے مصر دی طرف سفر کرنا شروع کر دیندے نے. رستے دے اندر کوہ تور آ جاندے طور پہاڑ آ جاندے تے طور پہاڑ دے کول جدو پہنچے نے رات دا ویلا ہو جاندے شام دے ہنیرے پھیلنے شروع ہو جاندے نے. تے حضرت موسیٰ علیہ السلام نے متعلق قرآن کی اندر وَسَارَ بِأَهْلِهِ جدو مدت بکریاں چرام دی پوری ہو گئی تے موسیٰ علیہ السلام چل پے اپنے اہل نو نال لے کے. کنو نال لے کے وَسَارَ بِأَهْلِهِ اپنے اہل نو نال لے کے چل پے اپنے اہل بیت نو نال لے کے چل پے. پتہ لگا موسیٰ علیہ السلام دا اہل رب نے کنو آکھیا موسیٰ علیہ السلام دی اچھی بولو کنو آکھیا موسیٰ علیہ السلام دی بیوی نو آکھیا ہے. تے جدو موسیٰ علیہ السلام ٹر پے نا تے جدو راہ وچ کوہ طور دے کول پہنچے تے شام دا ہنیرا پھیلدے پیا تے فرماندے نے قال لأهلهم امْكُثُوا اپنی بیوی نو کہن لگے لأهلہ قال لأهلہ آکھن لگے اپنی اہلیہ نو آکھن لگے اپنی بیوی نو آکھن لگے اپنے اہل بیت نو تسی تے ٹھہرو او مینوں پہاڑ دے اوتے اگ بلدی نظر آ رہی ہے میں اوتھے جانا یا تے کوئی بندہ اوتھے مل پوے گا جیڑا سانو سیدھے راہ پا دے گا یا پھر میں اوتھوں اگ دا کوئی انگارا لے کے آؤنا وا ایتھے لے آ کے لکڑیاں کٹھیاں کر کے بال کے رات ایتھے بسر کرنے ہاں اگ سیکنے ہاں تے رات ایتھے گزارنے ہاں سویرے جدو چانن ہوئے گا پھر مصر وال ٹر پواں گے رات ہنیرے وچ رات دا پتہ نہیں لگنا. حضرت موسیٰ علیہ السلام نے اپنی بیوی نو آکھیا اے میری بیوی ایتھے ٹھہرو میں اگ لے کے آؤنا. تے قرآن نے لفظ کی استعمال کی تھے قال لأهلہ امْكُثُوا قال لأهلہ امْكُثُوا اپنے اہل بیت نو آکھیا اپنے اہل نو آکھیا اپنے گھر والے نو آکھیا تسی ایتھے ٹھہرو میں پہاڑ تو اگ لے کے آؤنا. پتہ لگا موسیٰ علیہ السلام دے اہل بھی کون نے موسیٰ علیہ السلام دی
اچھی بولو کون ہے؟ موسیٰ علیہ السلام دی. پتہ لگا قرآن نے اہل دا لفظ یا اہل بیت دا لفظ کی دلے استعمال کیتا ہے. اچھی بولو. میں تو انہوں نال نال بلانا ہے انشاءاللہ تاکہ سبب یاد رہے. کی دلے استعمال کیتا ہے؟ بیوی لئی. ہن تیسرا مقام سن لو. میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی واری آئی نا تے میرا رب ایتھے بھی اپنے نبی دیاں بیویاں نو خطاب فرماندے رہے. سپارہ 22واں سورۃ نام سورہ احزاب ہے. آوازم دی یا نساء النبی یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة واطعن اللہ ورسولہ. اور گل مقلقیت عام فرمایا جائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا. میرے رب نے اتھے نبی پاک جناب محمد گونج نہیں پئی صلی اللہ نبی دے پروانے ہون تے درود نہ پڑھن محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو رب نے خطاب کیتا ہے. کوئی کہہ سکتا ہے جی بیویاں دی گل تے کتھوں آ گئی ہے؟ لو ہن تیرا قرآن میں انشاءاللہ میری عادت ہے میری کوشش ہوندی ہے کہ اس عربی نو اینا کو آسان کر دیاں کہ اردو تے پنجابیاں کو تینوں سمجھ آ جائے. اب دیکھو نا میں تواڈے سامنے چند گلاں پیش کرن لگا تے ہم فرمایا جے اللہ نے گل کی تو شروع کی ہے یا نساء النبی اے میرے نبی دیو. اور نساء دا معنی ہوندا ہے عورتاں. نساء دا معنی کی ہوندا ہے؟ وہابی معنی کرے تے عورتاں، بریلوی کرے تے عورتاں، دیوبندی معنی کرے تے عورتاں، شیعہ معنی کرے تے عورتاں، اور جناب جیڑا مرضی دا معنی کرے او دا معنی عورتاں ہی ہے کیونکہ دا معنی ہے ہی عورتاں. اس تو علاوہ کوئی معنی ہے ہی نہیں. اور میں تواڈے کو سوال کرنا اللہ نے کیا یا نساء النبی اے نبی دیو عورتوں اے نبی دیو. ہن میں تواڈے کو سوال کرنا تواڈے معاشرے وچ تواڈی عورت کینوں آکھیا جاتا ہے؟ دسو کدی کسی نے تواڈی دھی نو آکھیا تیری عورت؟ تواڈی بھنیوی نو کسے آکھیا تیری عورت؟ تواڈی دوتری نو کسے آکھیا کدی تیری عورت؟ کوئی پوتری نو کدی کسے آکھیا تیری عورت؟ کدی تیری بہن نو کسے آکھیا تیری عورت؟ کدی تیری ماں نو کسے آکھیا تیری عورت؟ اے عورت کنوں آندے نے؟ آ ساڈا پٹھان طبقہ ہے نا پٹھان بھائی وہ بول دے نا ہمارا عورت ہے جی گل ہے نا وہ کنوں آندے نے ہمارا عورت؟ بیوی نو. پتہ لگا نبی دیو عورتوں مطلب کی ہے نبی دیو نبی دیو. اور پھر کون ہوئیاں؟ نبی دیو بیویو. اللہ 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 تو سانوں خطاب کر لگا ہے. فرمایا ہاں میں تو خطاب کر لگا. اللہ سی حاضر حکم کی حکم ہے. فرمایا لستن کا احد من النساء تو آڈا مقام اینا کوئے کہ جہان پورے دیاں بیبیاں تو آڈے مرتبے دا مقابلہ نہیں کر سکدیاں. لستن کا احد من النساء. اے قرآن دا ترجمہ دے میں کوئی اپنے کو گل نہیں کرتا
پیا یا نساء النبی اے میرے نبی دیو بیویو لستن کا احد من النساء تسی عام عورتاں ورگیاں نہیں تسی عام بیبیاں ورگیاں نہیں تہاڈا مقام تے مرتبہ بڑا اونچا ہے ان تقیتن فلا تخضعن بالقول اگر تواڈے دل وچ تقوی تے پرہیزگاری ہے تے جدوں تواڈے دروازے تے اجنبی لوگ آن غیر محرم لوگ آن تساں انہاں دے نال لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی نرم لہجے نال گفتگو نہیں کرنی اجنبیاں تے غیر محرماں دے نال مٹھیاں مٹھیاں جناب انداز دے اندر گفتگو نہیں کرنی جویں تسی اپنے خاندان نال گفتگو کردیاں ہو انج تساں اپنے تے خاندان تو علاوہ کسے اور اجنبی دے نال انج لہجے وچ گفتگو نہیں کرنی اللہ کیویں کرنی ہے فرمایا جدوں تسی غیر محرماں تے اجنبیاں نال گفتگو کرنی ہے تے پھر کی کرنا وَقُلْنَا قَوْلًا مَّعْرُوفًا بات چنگی کرنی ہے گال مندہ نہیں بولنا بھڑے لفظ استعمال نہیں کرنے کسے نو تانو تشنیح نہیں دینی پر جڑا لہجہ تھوڑا جا سخت رکھنا ہے گال چنگی کرنی ہے پر لہجہ تھوڑا جا کھروا رکھنا ہے گال چنگی کرنی ہے پر لہجہ تھوڑا جا سخت رکھنا ہے اللہ لہجہ ساڈا سخت کیوں ہونا چاہیے فرمایا میں تانوں جہان دیاں عورتاں دا نمونہ بنانا ہے تے میں انہاں دیاں عزتاں نو محفوظ کرنا ہے اللہ عزتاں کیویں محفوظ ہون گیاں فرمایا جے تسی اجنبیاں دے نال غیر محرماں دے نال لچکدار لہجے نال گفتگو کرو گیاں فیطمع الذی فی قلبہ مرض تے جدے دل وچ پہلے ہی کھوٹ ہے جدا دل پہلے ہی بے ایمان ہے جدے دل دے اندر پہلے ہی خرابیاں نے جدے دل وچ پہلے ہی بے حیائی ہے تواڈے لچکدار تے نرم لہجے نو ویکھ کے او دے دل وچ تواڈے متعلق غلط خیال پیدا ہو جائے گا کہ پتہ نہیں اے بی بی میرے نال ایڈے پیار نال کانوں پہ بولدی ہے اے ایڈے جناب مٹھی مٹھی میرے نال کادے پہ بولدی ہے اے میرے نال ایڈے لچکدار لہجے نال گفتگو پتہ نہیں کیوں پہ کردی ہے اور اے دی کوئی نیت معاذ اللہ خراب ہے اے میرے نبی دیو بیویو میں تانوں پیش کر کے لوکاں دے سامنے ساری کائنات دیاں عورتاں لئی نمونہ بنانا ہے تسی لہجہ اختیار کرو گیاں اوہی لہجہ امت محمدیہ دیاں عورتاں دا بن جائے گا جو انداز تہاڈا ہوئے گا اوہی انداز امت محمدیہ دیاں عورتاں دا بن جائے گا اس واسطے تساں اپنے نبی دی امت دیاں عورتاں نو سبق عملی طور تے سکھانا ہے کہ غیر محرمہ دے نال لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی میٹھے میٹھے بن کے گلاں نہیں کرنیاں لہجہ سخت رکھنے الفاظ صحیح رکھنے نے تے اپنا معافی ضمیر اگے دوسرے تک پہنچا دینے جدوں لہجہ کھروا ہوئے لفظ صحیح ہون تے بی بی گل کر دی ہوئے تے اگلے دی ہمت پیندی ہے کہ اگوں ہس کے بھی اودے نال گل کر سکے اوے اگلا کدوں ہس دے جدوں اے بی بی رانی پہلا آپ ہس کے گلاں کر دی انجی گل ہے نا تے رب اپنے نبی دیاں بیویاں نو خطاب کر رہے ہیں تساں چونکہ امت دیاں ماما لئی بیٹیاں لئی تساں نمونہ بننے اس واسطے تساں یہ کام نہیں کرنا تاکہ تواڈے لو ویکھ کے انہاں نو سبق حاصل ہوے اللہ جو حکم تعمیل ہوئے گی انجی ربا ہوئے گا فرمایا ہن ایک اور بھی حکم ہے اللہ وہ کی حکم ہے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اے میرے نبی دیو بیویو بغیر ضرورت تو گھر دی چار دیواری تو باہر نہیں نکلنا گھر وچ ٹکیاں رہیا جے اللہ یہ بھی حکم تسلیم ہے فرمایا کو اور بھی حکم ہے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى یہ جاہلیت دیاں عورتاں بن پھب کے بازاراں دے وچ بے پردہ ہو کے ٹردیاں نے تساں اس طرح دے بن پھب کے بے پردہ ہو کے بازاراں دے وچ کار نہیں ٹرنا اللہ یہ بھی حکم منظور ہے اللہ اور کوئی آرڈر فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ گھراں وچ رہ کے میرے نبی دیو بیوی ہو تساں نمازاں پڑھنیاں نے اللہ یہ بھی حکم منظور ہے فرمایا ایک حکم اور بھی ہے اللہ وہ کی ہے فرمایا وَآتِينَ الزَّكَاةَ اگر رب مال دے وے زکات بندی ہوے تے زکاتاں بھی دینیاں نے اللہ یہ بھی شرط شریف میں خم ہے اللہ اور کی آرڈر ہے فرمایا وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ اے میرے نبی دیو بیویو
اللہ دے رسول دیاں فرما برداریاں کرنیاں نے، اللہ دے رسول دا کہنا مننا ہے، اللہ دے رسول دی اطاعت کرنی ہے۔ اللہ یہ بھی حکم منظور ہے، پر اللہ ایک گل ہے، ایک سوال ہے، ہاں پوچھو کی پوچھ دیاں، اللہ اینے تو حکم سانو دینا ہے، ادھر آنے غیر محرمان اللہ چقدار لہجے نال گل نہیں کرنی، ادھر آنے گھروں بار پیر نہیں رکھنا، ادھر تو آنے جہلیت والیاں عورتوں والا بناؤ سنگار نہیں کرنا، ادھر آنے نمازاں پڑھنیاں نے، ادھر آنے زکاتاں دینیاں نے، ادھر آنے اللہ تے رسول دیاں اطاعت تے فرما برداریاں کرنیاں نے۔ اللہ یہ ساریاں پابندیاں ساڈے تے کیوں لگا رہے ہیں؟ پر ماحول کیوں دا جواب آن لگا جے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور کیوں دا جواب کی ہے؟ اللہ کی جواب ہے، فرمایا میں اس ساریاں پابندیاں تاں لگا رہے ہیں، اللہ دا پروگرام ہے ہر قسم دیاں غلاظتاں، ہر قسم دیاں نجاستاں، ہر قسم دیاں گندگیاں، ہر قسم دیاں پلیدگیاں، ہر قسم دیاں اخلاقی جناب کمزوریاں، ہر قسم دیاں کردار دیاں کمزوریاں تواڈے وچ بالکل نہ ہون۔ میں تانوں ہر کمزوری تو پاک تے صاف کر دینا چاہنا وا، اے میرے نبی دے اہل بیت، میں تو انو ہر قسم دی کمزوری تو پاک کر دینا چاہنا، اے میرے نبی دے جی بولو اے میرے نبی دے۔ ہن مینوں دسو یہ سارا خطاب کنہاں نوں ہے؟ نبی پاک دیاں عورتاں نوں، نبی پاک دیاں بیویاں نوں، تے جدوں اہل بیت رب نے آکھیا اودوں بیویاں وچوں نکل گئیاں نے۔ سارا خطاب بیویاں نو تے اہل بیت رب نے کسے ہور نو آکھنا سی؟ یار یہ تے گل نہیں ہو گئی نا، میں تانوں سارا خطاب کراں تے جدوں خطاب مکا کے جدوں تہاڈی عظمت تے شان دی گل آوے اودوں تانوں چھڈ کے میں باہروں کسے بندے دی عظمت بیان کرن لگ پاں، تو مولوی چنگا ہے تقریر ساری سانوں سنا چھڑے سو، فتوی ساڈے تے لائی آوندا ہے تے عظمتاں باہر کھڑوتے بندے دیاں بیان کری آوندا ہے۔ تو سائیں اس گل نوں من لینے اور من لینے نہیں نا، جنہاں نوں آرڈر ہے، جنہاں نوں حکم ہے، جنہاں لئی قوانین نے، رب نے پاک بھی انہاں نوں کرن دا ارادہ فرمایا تے او کون نے؟ اہل البیت، میرے نبی دے اہل۔ تے اے سارا خطاب رب نے کنوں کیتا؟ نبی پاک دیاں بیویاں۔ پتہ لگا اے تے رب نے اہل بیت نبی دا کنہاں نوں آکھیا ہے؟ تو سمجھ آئی جے کہ نہیں؟ جے آئی جے تو بولو پھر، اللہ نے اہل بیت کنہاں نوں آکھیا ہے؟ نبی پاک دیاں بیویاں نوں اہل بیت آکھیا ہے۔ اور تسی آکھو کہ جی لو تساں نویں گل چا سنائیے، اے نویں نہیں، یہ 1500 سال پرانی گل ہے، تینوں کسے ذاکر کسے مولوی نے نہ دسیا ہوئے تے وکھری گل ہے، یہ 1500 سال قبل دی بات ہے کہ جدوں اے ایتاں نازل ہوئیاں تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اما جی ام سلمہ دے گھر فجر دی نماز تو بعد تشریف لے گئے نے۔ صحیح مسلم دی روایت، کل میری اللہ دی رحمت نال کڑی جڑے گی اور تیری توجہ دی ضرورت ہے۔ اما جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے گھر فجر دی نماز تو بعد میرے پیغمبر علیہ السلام تشریف لے گئے نے تے آپ فرماندیاں نے، اما جی ام سلمہ فرماندیاں نے نبی پاک آ کے بیٹھ گئے نے، آپ نے اپنے موڈیاں تو کالی کملی اتار لئیے، آپ فرماندے نے کوئی جائے علی نو بلا کے لے آئے، کوئی جائے فاطمہ نو بلا کے لے آئے، کوئی جائے حسن نو بلا کے لے آئے، کوئی جائے حسین نو بلا کے لے آئے۔ ایک کدوں دی گل ہے جدوں اے آیتاں نازل ہوئیاں سن جڑیاں میں تانوں سنائیاں نے، اے آیتاں دے اترن تو بعد اللہ رب العالمین دے پیغمبر علیہ السلام نے انہاں نو بلا لیا اما جی ام سلمہ دے گھر دے اندر۔ اے ام سلمہ کون نے؟ میرے نبی دی اہل بیت، میرے نبی دی بیوی زوجہ مطہرہ ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک اپنی بیوی دے گھر دے اندر نے تے فرماندے نے کوئی بلا کے لے کے آئے، حضرت علی آ جاندے نے، حضرت فاطمہ آ جاندے
جاندیاں نے حضرت حسن و حسین آ جاندے نے ایک ایک کر کے آ رہے نے میرے نبی انہاں نو اپنی چادر تھلے چھپا دے جا رہے نے حسن آئے انہاں نو چادر تھلے چھپا دیتا حسین آئے چادر تھلے چھپا دیتا فاطمہ آئیاں چادر تھلے چھپا دیتا حضرت علی آئے چادر تھلے چھپا دیتا یہ تو انہاں چوانو میرے پیغمبر نے چادر تھلے لے لیا تے میرے نبی آسمان والله سلام مار دینے ہم دینے عرشہ والیا اللہم ہاؤلائی اہل بیتی اللہ تو قرآن جا کیا نا میں اہل بیت نو پاک کر دیتے اللہ آوی میرے اہل بیت نے انہوں نے پاک کر دے اللہ جیڑیاں طہارتاں تو میرے اہل بیت نو دیتیاں نے اللہ او طہارتاں انہوں بھی دے دے اللہ جیڑیاں پاکیزگیاں میرے اہل بیت نو دیتیاں نہیں اللہ او پاکیزگیاں انہوں بھی عطا فرما دے میرے رب نے میرے نبی دیاں دعاواں قبول فرما لیاں پہلا صرف میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت سن پھر میرے نبی دی دعا دے نال اما جی فاطمہ بھی اہل بیت بن گئیاں حضرت علی بھی اہل بیت بن گئے حضرت حسن بھی اہل بیت بن گئے حضرت حسین بھی اہل بیت بن گئے حضرت فاطمہ حضرت سیدہ زینب بھی اہل بیت بن گئیاں میں ایدو بھی اکیلے چلا میں تینوں صحابہ دا نظریہ دساں میں صحابہ دا عقیدہ دساں میں صحابہ دی گفتگو دا میں تینوں پتا دساں صحابہ دا نظریہ ہے کلی اما جی فاطمہ تو زہرا اہل بیت نہیں بلکہ میرے نبی دی اس دعا نے حضرت فاطمہ نو بھی اہل بیت میں شامل کر دیتا ہے حضرت زینب نو بھی اہل بیت میں شامل کر دیتا ہے جیڑی میرے پیغمبر دی پہلی بیٹی زینب ہے اللہ نے حضرت رقیہ تو میں کلثوم نو بھی اہل بیت میں شامل کر دیتا ہے جیڑیاں میرے نبی دیاں دوسری تے تیسرے نمبر دی بیٹی ہے تے چوتھے نمبر والی فاطمہ تو زہرا نو بھی اہل بیت میں شامل فرما دیتا ہے اور صرف اتنی بس نہیں بلکہ صحابہ دا تے نظریہ آئے بے اور ابن کثیر اٹھا کے دیکھو تفسیر ابن کثیر دا مطالعہ کرو صحابہ فرماندے نے میرے نبی دے سارے دماد بھی اہل بیت نے ابو العاص بن ربیع بھی اہل بیت نے حضرت عثمان غنی بھی اہل بیت نے میرے نبی دیاں دو بیٹیاں دے دماد حضرت میرے نبی دیاں دو بیٹیاں دے خامد میرے نبی دے دماد حضرت عثمان بھی اہل بیت نے حضرت فاطمہ بھی اہل بیت نے حضرت علی بھی اہل بیت نے انہاں دی اولاد بھی اہل بیت ہے حضرت رقیہ ام کلثوم دی اولاد بھی اہل بیت ہے بی بی زینب دی بیٹی امیہ میں بھی زینب دی بیٹی امامہ بھی اہل بیت ہے اے صرف کلی فاطمہ تو زہرا اہل بیت نہیں بلکہ میرے نبی دیاں چارے بیٹیاں بھی اہل بیت نے تنے داماد بھی اہل بیت نے میرے نبی دیاں جمع بیٹیاں دیاں جیڑیاں اولاداں ہوئیاں وہ بھی اہل بیت نے میرے نبی دیاں ساریاں بیویاں بھی اہل بیت نے اور میرے رب نے انہاں ساریاں نو عظمت عطا کی دی ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ نے اپنے نبی دے سارے اہل بیت نو ہر لحاظ نال پاک تے صاف کر دیتا ہے کوئی پہچان ہوئی جے کہ اہل بیت کون نے کون نے پھر گنو حملہ اما خدیجہ الکبریٰ اہل بیت نبی اما سعودہ بنت زمع اہل بیت نبی اما عائشہ رضی اللہ عنہ اہل بیت نبی اما حفصہ بنت عمر اہل بیت نبی اما ام سلمہ اہل بیت نبی اما ام حبیبہ امیر معاویہ دی بہن اہل بیت نبی اما جناب صفیہ اہل بیت نبی اما میمونہ اہل بیت نبی اما جویریہ اہل بیت نبی اما زینب اہل بیت نبی میرے پیغمبر دی ماریہ قبطیہ اہل بیت نبی اے ساریاں بیویاں میرے پیغمبر دیاں اے جناب اہل بیت نے آنا تو چل میرے نبی دی سب تو بڑی بیٹی زینب اہل بیت ہے میرے نبی دی چھوٹی بیٹی رقیہ اہل بیت ہے میرے نبی دی تو چھوٹی ام کلثوم اہل بیت ہے اور تو چھوٹی اما فاطمہ الزہرا اہل بیت نے وڈی بیٹی دا خامد ابو العاص اہل بیت ہے چھوٹیاں دعا دا خامد عثمان اہل بیت ہے چھوٹی دا خامد علی المرتضی اہل بیت نے حسن تے حسین اہل بیت نے حضرت زینب اہل بیت نے میرے جناب زینب رضی اللہ عنہ دی
بیٹی امامہ اہل بیت نے حضرت رقیہ حضرت ام کلثوم دی اولاد وچوں ایک بیٹا عبداللہ پیدا ہویا وہ بھی اہل بیت ہے میرے پیغمبر دی ساری اولاد اہل بیت ہے اور میرے نبی دیاں ساریاں بیویاں اہل بیت اینا ساریاں دی عظمت کی ہے اینا ساریاں دا مقام کی ہے اینا ساریاں دا مرتبہ کی ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اللہ نے انہوں ہر قسم دیا غلاظتاں کو پاک کر دیتا ہے یہ تے کئی بے ایمان نا بڑا پیڑا نظریہ رکھ کے بول دینے جی پیڑی گل کر دینے پر آنا اسی اہل سنت والجماعت اہل الحدیث گل کرانگے قرآن دی کرانگے آمینہ دلال دے فرمان دی کرانگے آمین دے نو دساں میرے رب نے میرے نبی دے اہل بیت نو کننا غلاظتاں کننا گندگیاں تو پاک کیتا ہے کیڑیاں چیزاں تو پاک کیتا ہے آمین دساں انہاں نو میرے رب نے جھوٹ تو پاک کیتا ہے انہاں میرے رب نے غیبتاں تو پاک کیتا ہے انہاں میرے رب نے چغلیاں تو پاک کیتا ہے انہاں میرے رب نے غلط جناب گفتگو تو پاک کیتا ہے انہاں میرے رب نے اکھاں دے غلط استعمال تو پاک کیتا ہے انہاں دے کردار نو پاک کیتا ہے انہاں دے اخلاق نو پاک کیتا ہے انہاں دے نظریات نو پاک کیتا ہے انہاں دے عمل نو پاک کیتا ہے انہاں دے قول نو پاک کیتا ہے انہاں دی سوچ نو پاک کیتا ہے انہاں دی فکر نو پاک کیتا ہے میرے پیغمبر دے سارے اہل بیت سر تو پیروں تک پاک نے انہاں دا قول فعل عمل سب کچھ پاک ہے جڑا انہاں وچوں کسی ایک دے پاک ہون دے شک کردا ہے رب کعبہ دی قسم سب تو بڑا ناپاک بن جاندا ہے سب تو بڑا کی بن جاندا ہے ناپاک بن جاندا ہے پلید بن جاندا ہے نجس بن جاندا ہے گندا ہو جاندا ہے یہ پاک ہستیاں میرے نبی دے اہل بیت اللہ اے میری گفتگو دا پہلا حصہ کہ اہل بیت آندے کنوں نے تو ہم دوجا حصہ یہ دسنے اہل بیت دا مقام کی اہل بیت دا مرتبہ کی اہل بیت دی شان کی اہل بیت دی عظمت کی تے جس اعتبار نال اللہ نے اہل بیت نو بیان کیتا ہے جس ترتیب نال عظمت بھی جو اسے ترتیب نال بیان ہونی چاہیے نا تے سب تو پہلا میرے نبی دے اہل بیت دی عظمت قرآن وچوں سنو ہاں جیڑا رب نے قرآن وچ ایسے رکوع دے اندر جیڑا رکوع میں تانوں کتنی دیر دا سنا رہا ایسے رکوع دے شروع دے اوتے میرے رب نے 21 پارے دے آخری رکوع دے اندر اللہ نے اہل بیت دی عظمت تے شان نو کچھ اس انداز وچ بیان کیتا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن گھر آئے تے ساریاں اہل بیت میرے نبی دیاں بیویاں کٹھیاں ہو کے نا تے نبی پاک دے کول جمع ہو گئیاں آخر لگیاں انصار دیاں بیویاں نو خرچہ لب دے مہاجرہ دیاں بیویاں نو خرچہ لب دے سانو خرچہ تسی کوئی نہیں دے دے سانو بھی خرچہ دیا کرو اور جیڑی لڑائی ہر گھر وچ ہیں جیڑی لڑائی ہر گھر وچ تواڈے گھر وچ بھی ہے وے ہیں جی کیڑا کہہ سکدا میرے گھر وچ نہیں سب دے گھر وچ نبی پاک دیاں بیویاں کٹھیاں ہو گئیاں فلانیاں نو بھی خرچہ لبدا ہے فلانیاں نو بھی لبدا سانو اللہ دے رسول تسی خرچہ ہی نہیں دیندے سانو بھی کوئی خرچہ دیا کرو نبی پاک فرماندے نے میرے کول خرچے والی گل ہی کوئی نہیں میں کو فیکٹریاں پا کے بیٹھا ہیں جی میں تے کدی جہاد کرنا مال غنیمت ہوندا تے دے دینا یا کوئی اللہ تعالیٰ مینوں اپنی جناب تو عطا کرے تے میں تانوں دے سکنا میں کاروبار کوئی نہیں کرتا میرے کو تسی خرچے دا مطالبہ نہ کرو انہاں کیا نہیں اللہ دے نبی کچھ نہ کوئی تے ہونا چاہیے ادھروں اصرار ہویا ادھروں تکرار ہویا میرے پیغمبر ناراض ہو گئے غصہ آ گیا ناراض ہو گئے تے ناراض ہو کے نا تے قسم اٹھا لئی اچھا بھائی جے تسی میرے کول خرچہ منگدی ہو نا تے اللہ دی قسم میں مہینہ پورا تواڈے گھر ہی نہیں آنا کنا مہینہ تواڈے گھر نہیں بڑھنا اس ویلے میرے نبی دے 9 گھر نے 9 بیویاں فرمایا تواڈے گھر نہیں ہونا سب نال پائی کر ایک بالا خانہ سی پر چھتی میرے پیغمبر علیہ السلام نے اوتھے جا کے ڈیرا لگا لیا مدینہ مشہور ہو گیا کہ نبی پاک نے ساریاں بیویاں نوں طلاق دے دیتی ہے سارے صحابہ پریشان یہ کی بنے سارے رون دے پریشان غم زدہ
آخر کر حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے آ کے پوچھیا دسیا تے پتہ لگا کہ نبی پاک نے طلاق نہیں دیتی، انہیں قسم کھا دی کہ مہینہ پورا انہاں دے کول نہیں جانا، وجہ ہے کہ وہ خرچہ منگ دیا تے نبی پاک نے خرچہ کتھوں دینا۔ حضرت عمر اپنی بیٹی کو لائے، انہوں چنگا غصے ہوئے، تینوں کہنے کیا سی نبی پاک نے خرچہ منگ۔ حضرت ابو بکر اپنی بیٹی کو لائے حضرت عائشہ کو، انہوں نے چڑکیا تینوں کہنے کیا سی نبی پاک نے خرچہ منگ۔ بہرحال قسم اٹھائی سی نبی پاک نے پوری کرنی سی، مہینہ لنگ گیا، 29 دن لنگ گئے۔ کتنے دن لنگ گئے؟ 29 دن لنگ گئے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے تے رب نے قرآن نازل فرما دیتا ہے۔ قرآن رب نے کی اتارے ہے؟ یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا۔ سونیا اللہ کی آرڈر ہے، فرمایا مہینہ پورا ہو گیا، تواڈیاں قسماں پوریاں ہو گئیاں نے، ہن جاؤ تے جا کے اپنی بیویاں نوں پوچھ لو، اگر دنیا دا مال چاہندیاں نے تے کوئی گل نہیں، اسی مال دینے ہاں، اسی دولت دینے ہاں، اسی سامان دنیا دا دینے ہاں، پر انہاں نوں کہہ دیو پھر دنیا لب جائے گی، نبی نہیں لبے گا، انہاں نوں مال دے دیو تے طلاق دے کے گھراں وچ ٹور دیو، اے تواڈے کول نہیں رہ سکدیاں، تے جے تانوں اپنے کول رکھنا چاہندیاں نے، جے تواڈی زوجیت وچ رہنا چاہندیاں نے، پھر مال دے مطالبے تو دستبردار ہونا پوے گا، پھر جو اللہ دے گے او دے گزارا کرنا پوے گا، شکر صبر کر کے گزارا کرنا پوے گا۔ انہاں نوں پوچھ لو مال چاہیدا جے کہ اللہ دے رسول چاہیدا جے؟ ہن ایمان نال دسو، اج ساڈیاں ماواں بہناں نوں جو کو پوچھے دسو اے قرآن حدیث والا گھر چاہیدا جے کہ جناب کوٹھی بنگلہ دولت مال والا گھر چاہیدا جے؟ تے بابا جی انہاں کی جواب دے دولت انہاں کہہ رہا جی شکر بھی تے تا ہی ہوندا جے منہ کو دانا پوے تے، شکر بھی تے تا ہی ہوندا جے منہ کو دانا پوے۔ کوٹھی بنگلے والا ٹھیک، صبر شکر کر لواں بعد وچ، مال تے لبنا چاہیے، دولت لبنی چاہیے، اچے کرانے دولتاں والے کرانے اے سانو پسند نے، تے تنقید اسی کرنے ہاں عائشہ صدیقہ ہوتے یا منہ تے منہ مسور کی دال، شکل ویکھ تے کم ویکھ، اپنا کردار ویکھ، تو دو روٹیاں پیچھے ایمان ویچ چھڑنا ہے، تو ٹگیا پیچھے عزت ویچ چھڑنا ہے، تے تنقید کرنا اما عائشہ صدیقہ دے اور محرم میں لکھاں دیاں دیہاڑیاں لا کے کر جان والیا، تانوں تے دنیا چاہیے تنقید کر دیو میرے نبی دے اہل بیت دے، کہنا میرے نبی دا کرانا۔ نبی پاک آئے، اما جی عائشہ صدیقہ دا گھر سب تو پہلے ایتھے آئے میرے پیغمبر علیہ السلام، السلام علیکم، وعلیکم السلام، سلام دعا ہوئی تے اما جی ایسے فرماندیاں نے سونیا تساں دے آکھیا سی مہینہ نہیں پورا آنا تواڈے گھر تے حالے تے 29 دن ہوئے نے تسی آ وی گئے ہیں، ایتھے کو کہہ سکدا ہے لے انہوں نے نبی پاک دا آنا اور پسند نہیں آیا، اور نہیں عقل ہے نا بیچارے دی پوری جنی کو عقل ہے انہاں کوئی سمجھ لینا۔ اصل وچ اما جی عائشہ دی محبت ہے، تو اندازہ لگدا ہے محبت یہ نہیں ہے کہ دن گن کے گزار رہی ہے۔ سونے آج دے حالے 29 دن ہوئے نے تو ہاں 30 دی تو ہاں مہینے دی قسم کھادی سی، نبی پاک فرماندے نے عائشہ مہینہ 29 دا نہیں ہوندا، اللہ دے رسول ندیاں دا بھی ہوندا، فرمایا پورا ہو گیا چاند نکل آیا تے میں بھی آ گیا۔ اچھا سونیا کی حکم ہے؟ آرڈر فرماؤ عائشہ، اللہ نے تو انو ایک گل آکی پر گل دا جواب دینا سوچ سمجھ کے ماں پیو نہ مشورہ کر کے، نبی پاک نے ایسی کدھر جلد بازی کو غلط فیصلہ عائشہ نہ کر پوے، ماں پیو نہ مشورہ کر کے سوچ سمجھ کے جواب دینا ہے۔ میری گل دھیان نال سن، سونیا سناؤ، اے اللہ نے آکے اگر دنیا دا مال چاندیاں ہو کہ آ جاؤ دنیا دا مال دینے ہاں،
پر نبی دی زوجیت پھر لبنی، نبی دا گھر پھر لبنا، نبی دا ساتھ کوئی نہیں جے لبنا، نبی دی رفاقت کوئی نہیں جے لبنی۔ تے نبی دی رفاقت چاہی دیئے تے دنیا دے مال تو دستبردار ہونا پوے گا۔ فیصلہ تو آڑے ہاتھ میں جے جو دل کرتا جے فیصلہ کر لو۔ تے نبی باپ پھر فرماندے ہیں عائشہ تسلی نال سوچ کے سمجھ کے ماں باپ نال مشورہ کر کے پھر میں جواب دینا، گالی نہیں کرتی۔ تے اماں جی عائشہ مسکرا پئیاں تے فرماندیاں نے سونیا تسی مینوں ایک گل دس دیو میرے متعلقہ، تے آندے ہو مشورہ ماں نال کر لیں، مشورہ باپ نال کر لیں، مسئلہ میرا ہے، میں ماں نال کیوں مشورہ کراں، میں باپ نال کیوں مشورہ کراں؟ اللہ دے نبی مینوں سوچن سمجھن دی بھی ضرورت نہیں، اے تے مسئلہ ہی ایسا ہے جتے سوچیو سمجھیو بغیر ہی فیصلہ دین دی ضرورت ہے۔ اللہ دے نبی فرماندے نے عائشہ پھر کی فیصلہ تیرا؟ فرماندیاں نے سونیا میرا ہی کوئی فیصلہ ہے، دنیا نہیں چاہیے مینوں، اللہ دے رسول ہی کافی ہے۔ دنیا بولا دنیا مینوں اللہ دے رسول دی زوجیت چاہیے، مینوں اللہ دے رسول دی رفاقت چاہیے، مینوں اللہ دے رسول دی محبت چاہیے، مینوں اللہ دے رسول دا پیار چاہیے، مینوں اللہ دے رسول دا ساتھ چاہیے۔ اور دیکھو اماں دی عائشہ صدیقہ دا انتخاب دیکھو، ساری دنیا نو ٹکرا دتے، سینے نال لگایا تے اللہ جوالے دے نبی نو سینے نال لگایا۔ سبحان اللہ۔ اے کردار اہل بیت دا، اے سیرت اہل بیت دی، اے عظمت شان اہل بیت دی۔ اللہ نے قرآن جا کیا سی نا قُلْ إِن كَانَ آبَاؤُكُمْ، میں قرآن دا مطالعہ کیتا جس نتیجے دے پہنچے ہاں میرے نبی دے اہل بیت دا کردار تے اخلاق بالکل رب دے قرآن دے مطابق ہے۔ آپ ہوگے کیوں میں اور قرآن میں تو سنانا رہا 10واں پارہ قُلْ إِن كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ، تو سائیں اس روشنی میں اپنا کردار دیکھنا ہے، دیکھو گے نا اپنے گربان جو منہ ڈال کے دیکھو گے نا اسی کی کرنے ہیں نبی دے اہل بیت کا کردار کی سی سادہ کردار کی ہے۔ رب کہندہ قُلْ إِن كَانَ آبَاؤُكُمْ وَأَبْنَاؤُكُمْ وَإِخْوَانُكُمْ وَأَزْوَاجُكُمْ وَعَشِيرَتُكُمْ وَأَمْوَالٌ اقْتَرَفْتُمُوهَا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا أَحَبَّ إِلَيْكُم مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَجِهَادٍ فِي سَبِيلِهِ فَتَرَبَّصُوا حَتَّى يَأْتِيَ اللَّهُ بِأَمْرِهِ وَاللَّهُ لَا يَهْدِي الْقَوْمَ الْفَاسِقِينَ۔ اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی انہاں نو اعلان کر کے مسئلہ سمجھا دے ہو۔ اللہ کیڑا مسئلہ انہاں نو سمجھاواں؟ فرمائے انہاں نو آکھو اگر تواڈے باپ دادے اگر تواڈیاں ماما تواڈے باپ دادے تواڈے ماں باپ و اخوانکم تواڈے بہناں تے تواڈے بھائی و ازواجکم تواڈیاں بیویاں تے تواڈے خامن توجہ میرے ول فرماؤ میرا دھیان تواڈے والے تواڈا دھیان اترے تے میرے ول ویکھو کوئی گل نہیں ادھر میرے ول دھیان کرو۔ اگر تواڈے باپ دادا اگر تواڈیاں ماما اگر تواڈیاں اولاداں اگر تواڈے بیٹے بیٹیاں اگر تواڈے بہناں تے بھائی اگر تواڈیاں بیویاں تے بیبیو تواڈے خامند اگر تواڈے کنبے قبیلے اگر تواڈے خاندان اگر تواڈیاں برادریاں اگر تواڈے مال جنہاں نو کما کما کے رکھ دے ہو اگر تواڈیاں تجارتاں جنہاں دے نقصان تو ڈر دے ہو اگر تواڈیاں کوٹھیاں تے بنگلے جنہاں نو تسی بڑا پسند کر دے ہو اگر اے ساریاں چیزاں احب الیکم من اللہ ورسولہ اگر اے چیزاں تانوں اللہ نالوں تے او دے رسول نالوں زیادہ محبوب نے اگر اے دنیا ساریاں چیزاں تانوں اللہ نالوں او دے رسول نالوں زیادہ پیاریاں نے تے فتربصوا پھر انتظار کرو حتی یاتی اللہ بامرہ کہ کدوں کو اللہ دا عذاب تواڈے تے نازل ہو جاندا ہے۔ واللہ لا یہدی القوم الفاسقین۔
پتہ لگا رب دا قرآن کی آمد ہے کہ اللہ تے اللہ دا رسول ایک طرف ہوئے، ایک طرف کارخانے فیکٹریاں بنگلے ہون، ایک طرف اللہ تے اللہ دا رسول ہوئے، ایک طرف ماں باپ اولادا ہون، ایک طرف اللہ تے اللہ دا رسول ہوئے، ایک طرف بہناں تے بھائی ہون، ایک طرف اللہ تے اللہ دا رسول ہوئے، ایک طرف خاندان برادری کنبہ قبیلہ ہوئے، ایک طرف اللہ تے اللہ دا رسول ہوئے، ایک طرف ساری دنیا ہوئے، اور ساری دنیا نو چھڑ دے پر اللہ تے اللہ دے رسول نو چھڑنا کہ اللہ تے اللہ دے رسول نو چھڑ دیتا دنیا دی خاطر رب اپنا عذاب نازل کر دے گا، تے جے اللہ تے اللہ دے رسول نو اپنا لیا دنیا نو چھڑ دیتا اللہ ساری دنیا نو تیرے قدمہ دے وچ لے آ کے رکھ دے گا۔ اور ایتھے رب نے کی دسیا کہ اللہ دے نبی دے منن والیاں تے رب دے منن والے دا کردار کی ہوندا ہے کہ وہ سارے جہان نو چھڑ کے کنوں اپناندے نے اللہ نو تے اللہ دے ہم اسی اپنے گربانہ چ منہ ڈال کے ویکھیے اسی اللہ تے اللہ دے رسول نو سارے جہان تے ترجیح دتی ہے اور دسو زبانی کلامی ترجیح دینے ہیں نا نعرے مارنے ہیں حرمت رسول پر جان بھی قربان ہے، آج تک منہ تے داڑھی دسی نبی پاک دی سنت دے مطابق رکھ نہیں سکے تے جان کی میں قربان ہے جیڑا کہندا مینوں اللہ تے اللہ دے رسول نال ساری دنیا تو ود کے پیار ہے اور دنیا دی خاطر اللہ تے اللہ دے رسول دے حکم دی مخالفت کر سکدے تے اسی کرنے ہیں کہ نہیں کرتے؟ یہ دا مطلب ہے سانو دنیا پیاری ہے اللہ تے اللہ دے رسول اینا پیارا اسے واسطے تے ساڈے تے عذاب نازل ہوئے نے رب نے یہی تے گل کسی میں عذاب اپنے اتارن دا جنج کام کیتا تے اترے نے پر میرے نبی دے اہل بیت دا کردار کی ہے سونیا مینوں تسی قبول مینوں دنیا چاہیے نہیں نبی پاک علیہ السلام مسکرا پہ اماں جی فرماندیاں نے سونے ہیں کہ میری گل ہور بھی یاد رکھیا جے اور میں عائشہ کی اے آ جڑا میرا جواب ہے میں کسی اور بیوی نو نہیں جا کے دسنا اے میرا جواب کسی اور بیوی نو جا کے نہیں کہ دسنا انہوں اپنی مرضی نہ جواب دین دے نبی پاک فرماندے نے عائشہ کیوں نہیں دسنا میں تے سارے نو جا کے پہلا جواب ہی تیرا دساں گا کہ عائشہ نے اے آکھیا تسی سوچ لو تساں کی آکھنا ہے آئی عظمت میرے نبی دے اہل بیت دی میرا پیغمبر اپنے اہل بیت دیاں شانہ آپ ہی جگہ جگہ تے بیان کرتے ہیں میری عائشہ نے انجا کیا ہے میری عائشہ نے انجا کیا ہے میری حفصہ نے انجا کیا ہے میری میمونہ نے انجا کیا ہے کون میرے نبی دے اہل بیت اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نے گھر وچ تے نبی پاک بھی گھر وچ نے جاء جبرائیل آ گئے السلام علیکم وعلیکم السلام جبرائیل آ گیا جی اللہ دے رسول آ گیا اللہ دے نبی عائشہ آ رہی ہے فرمایا آ رہی ہے وہ سامنے لگی ہوتی ہے فرمایا اینو بھی میرا سلام کہہ دیو اینو بھی میرا اماں جی عائشہ آئیاں تے نبی پاک فرماندے نے عائشہ جی اللہ دے رسول جاءنی جبرائیل میرے کول جبرائیل آوے کھلوتا ہی اور اماں جی تے نظر نہیں سنا ہونا آ میرے کول جبرائیل کھلوتا ہی یقرئ کے سلام تے سلام کہہ رہے ہیں اماں جی فرماندی نے سونیا تواڈے تے بھی سلام ہوے تے جبرائیل تے بھی سلام ہوے اور کون میرے نبی دے اہل بیت جنہاں نوں جبرائیل آ کے سلام کردا ہے آج ظالم انہاں تے تبرلے تول دے نے آج پیڑے منہ والے انہاں نوں گالاں کر دے نے اور کون میرے نبی دے اہل بیت اللہ اللہ اماں جی عائشہ صدیقہ تے اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپس میں بڑا انہاں دا پیار ہے بڑی محبت ہے بڑا ہی پیار ہے وہ بھی اہل بیت نے وہ بھی اہل بیت نے تے پیار دی دلیل پتہ کی لوکاں نے تے ایتھے گلاں بنائیاں نے من گڑت جھوٹیاں ہیں جی انج بیان کیتا جاتا کہ جویں حضرت عائشہ نال دشمنی سی فاطمہ نو
تے حضرت فاطمہ نال دشمنی سی حضرت عائشہ نو انج دے ماحول پیش کیتا جاتا ہے نا، دروازہ ڈیگ چھڑیا، اگ لا چھڑی، حاکم مار چھڑیا، جی حصہ نہیں دیتا نبی دی وراثت وچوں، کھا گئے سارا کچھ وراثت کھا گئے، اور جناب حق علی دا مار گئے، خلافت کھو کے لے گئے، جی یہ کر چھڑیا وہ کر چھڑیا، دھکے مار چھڑے، حمل ضائع کر چھڑیا، جناب بچہ ضائع، وہ آج گلاں سن دے ہو نا۔ اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میرے ہاتھ میں رب دا قرآن ہے، مسجد میں بیٹھا من کرت جھوٹ اور سب تو زیادہ کلیز باتاں نے انہاں دا حقائق نال کوئی تعلق نہیں، پر مصیبت میں تو تحقیق کرنی چھڑ دیتی ہے، مکھی تے مکھی ماری ہم نے۔ اے تبری نے آج بیان کیتا ہے، اور تبری تے شیعہ اے انہیں تے شیعہ دی گل نہیں کرنی ہے نا، انہیں تے اہل بیت نبی نو تانے ہی مارنے نے۔ آپ تحقیق کر، سیرت پر، احادیث کا مطالعہ کر، میرے پیغمبر دے اہل بیت دی سیرت کا مطالعہ کر۔ یہ تو میرے نبی فوت ہوئے تے گھر کی راشی بولو اما عائشہ صدیقہ تے آئیاں کون نے حضرت فاطمہ تے میرے نبی کنا وچ گلاں کدے نال کردے نے فاطمہ نال، گھر کیتے عائشہ دا گلاں کدے نال کر رہے نے فاطمہ نال، تے جدوں گل کر لئی نا تے اما عائشہ فرماندی نے میں کیا فاطمہ مینوں دس نبی پاک نے تینوں کی آکھیا؟ فرماندی میں نہیں دسنا۔ اچھا نہ دس کوئی گل نہیں، اگلا دن ہویا تے میرے پیغمبر وفات پا گئے، انا للہ وفات پان تو بعد نا اما جی فاطمہ نو ایک دن اما جی عائشہ فرماندی نے فاطمہ نبی پاک نے فوت ہون تو ایک دو دن پہلا تیرے نال کان وچ گلاں کیتیاں سن، ہن تے نبی پاک دنیا تو ٹر گئے نے، جے دسن والی گل ہے تے دس دے مینوں بھی پتہ لگے نبی پاک نے کی آکھیا سی، میں بھی علم حاصل کرنا چاہنی ہاں۔ تے اما جی فاطمہ فرماندی نے ہاں ہاں ہن تے میں ضرور دساں گی، کیونکہ اودوں میں دس نہیں سن سکدی، اس واسطے دس نہیں سن سکدی کہ گل ہی ایسی سی تسی بیوی ہون دی وجہ تو شاید برداشت نہ کر پاندیاں، اس واسطے میں نہیں سی دسیا۔ اے اچھا فاطمہ کی آکھیا سی نبی پاک نے؟ اے نبی پاک نے آکھیا سی فاطمہ میرا دنیا تو جان دا ویلا آ گیا، تے تسی بیوی سو، تے جے میں اودوں دس دن دی تے شاید تواڈے کول برداشت نہ ہوندا، اس واسطے میں نہیں سی دسیا۔ تے جدوں میں رون لگ پئی سا نا تے نبی پاک نے پھر مینوں کول بلایا تے آکھیا فاطمہ رو نا، میرے جان تو بعد سب تو پہلا تو ہی مینوں آ کے ملے گی۔ 6 مہینے نبی پاک نو فوت ہویا ننگے تے اما جی فاطمہ فوت ہو گئی، اور مینوں دسو اے اما جی عائشہ تے اما جی فاطمہ بیٹھ کے آپس وچ گلاں بیاں کردیاں نے، اے دشمن سن، اور دشمن انج بیٹھ کے گلاں کردے نے؟ یہ دشمنی سی تے اما فاطمہ نبی پاک دی وفات تو بعد اما عائشہ دے گھر لین کی آئیاں؟ اینا اما جی عائشہ دا احساس اما جی فاطمہ نے کیوں کیتا؟ دشمن احساس کرتے سب جھوٹے بکواس ہے، یہ تے آپس وچ اللہ دی قسم انسان یہ آپس وچ اسے واسطے تے آج تک انہوں نے نکھیڑ کوئی نہیں سکیا۔ تسی آکھو کہ کیویں نہیں نکھیڑ سکیا؟ دنیا نے تے بکریاں بکریاں کر چھڑیا، اور چلیو تانوں پتہ نہیں حضرت علی دے گھر پتر پیدا ہوندے نے، نام رکھدے نے ابو بکر، عمر، عثمان۔ حضرت حسن دے گھر پتر پیدا ہوندے نے، نام رکھدے نے ابو بکر، عمر، عثمان۔ حضرت حسین دے گھر پتر پیدا ہوندے نے، نام رکھ دے ابو بکر، عمر، عثمان۔ میرے دسو کہ دشمن سن تے اپنی اولاداں دے نام ابو بکر، عمر، عثمان کیوں رکھ دے سن؟ شیعہ دیاں کتاباں پڑھ لو، سنیاں دیاں کتاباں پڑھ لو، سب دے اندر موجود ہے۔ حضرت علی المرتضیٰ نے اپنے اچھا اساں یہ سمجھیا کہ حضرت حسن تے حسین تے حضرت جناب زینب تو علاوہ ہو رہے حضرت علی دی اولاد ہی کوئی نہیں سی، تقریباً 18-19 بچے سن حضرت علی رضی اللہ عنہ۔
حضرت فاطمہ تو وہی تین سن، باقی سارے دے حضرت فاطمہ دی وفات تو بعد نکاح کیتے، حضرت علی نے کئی نکاح کیتے، کئی اولاداں ہوئیاں، تے جدوں بھی بچہ ہوندا سی نام رکھدے سن ابو بکر، پھر بچہ ہویا عمر، پھر بچہ ہویا عثمان، پھر بچہ ہویا ابو بکر، پھر بچہ ہویا عمر، پھر بچہ ہویا عثمان، ابو بکر ثانی عمر، ثانی عثمان، ثانی ابو بکر، اول عمر، اول عثمان، اول حضرت حسن دے گھر پتر پیدا ہوندے نے ابو بکر عمر عثمان، حضرت حسین دے گھر پتر پیدا ہوندے نے ابو بکر عمر عثمان، اور دشمن دا نام رکھ دے سن اپنے بچیاں دا۔ سب جھوٹ تانوں سنایا جاندا ہے، اور سچی گل تینوں ملے گی تے مسلک اہل حدیث کرو ملے گی۔ اوے اے سارے اللہ دی قسم انج سن، اے سارے انج سن۔ حضرت عثمان جدوں حصار وچ سن، باغیاں نے گھر وچ بند کر دیتا سی، پانی تک نہیں سن پہنچن دین جا رہا ہے، مینوں دسو مشکید وچ پانی بھر کے کیا علی المرتضیٰ لے کے نہیں سن آئے؟ جدوں باغیاں نے حضرت عثمان دی دیوار پلان کے حملہ کیتا، اودوں دروازے دے کے کیا پہرا حضرت حسن تے حسین نہیں سن دے رہے؟ دشمن دے گھر پہرا دے رہے سن، حضرت علی دشمن واسطے پانی دا مشکیدہ بھر کے لے آئے سن۔ آؤ تحقیق کرو، حقائق جانا، حقائق۔ اے یہودی سالشی کہ مسلمانہ دے دلہ دے اندر دماغہ دے اندر صحابہ دے خلاف نفرت اور جناب انہاں دے خلاف بغض پیدا کر دیتا جائے، اور وہ اپنے مقصد کامیاب نے۔ آج شیعہ تے ہے نہیں، سنی بھی صحابہ دے متعلق عجیب و غریب قسم دے غلط خیالات دے حامل بن چکے ہیں۔ بڑے ایسے سنی کہلوان والے نے جو حضرت امیر معاویہ نو گالاں کر دے رضی اللہ ہو۔ امیر معاویہ پتہ جے کون ہے؟ میرے نبی دا سالہ، اور نبی دے عاشقا نبی دے سالے نو گالاں کر دیا۔ کیڑا میرے نبی دا سالہ؟ ایک دن نبی پاک گھر آئے، ام حبیبہ رضی اللہ عنہ بیٹھی ہیں، حضرت امیر معاویہ بھی بیٹھے ہیں، تے دوویں بہن بھرا بڑے کھب کے گلاں پہ کردے نے، تے نبی پاک نے ویکھیا نا، آپ فرماندے نے ام حبیبہ لگدا ہے تینوں اپنے ویر نال بڑا ہی پیار ہے، لگدا ہے تینوں اپنے بھرا نال بڑا ہی پیار۔ فرماندے ہیں جی اللہ دے رسول مینوں اپنے ویر معاویہ نال بڑا پیار ہے، پر آپ نے فرمایا اچھا ام حبیبہ جے تینوں پیار ہے تے سانوں بھی اودے نال پیار ہے۔ اے اونوں گالاں کردے ہو جس نال میرے نبی نو پیار ہے؟ اونوں گالاں کردے ہو جیڑا میرے نبی دی زبان وچوں نکلن والی وحی نو لکھیا کردے سن؟ کاتب وحی حضرت امیر معاویہ، اور کیوں یہودیاں دی سازشاں نو کامیاب کر دیا؟ اور مسلمانوں میرے نبی دے یار انج سن، انج قرآن نے آکھیا نہیں محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، بولو رحماء، اونچی بولو رحماء۔ اللہ دے نبی دے سارے یار کافراں دے خلاف سخت نے، آپس وچ رحم دل نے، آپس وچ نرم دل نے، آپس وچ محبت کرنے والے نے، آپس وچ پیار کرنے والے نے۔ ہائے ہائے ایک دو گل سنا کے بات ختم کراں۔ میرے نبی دے اہل بیت دی عظمت، نبی دے اہل بیت دی شان، کیڑے اہل بیت؟ حضرت حسن و حسین بھی میرے نبی دے اہل بیت نے، اما جی فاطمہ بھی میرے نبی دی اہل بیت نے، حضرت علی بھی میرے نبی دے اہل بیت نے۔ تے نبی پاک نے حضرت علی دے مطلب میں ایک گل تاں واسطے سپیشل سنا لگا، میں تے کوئی آ کے ہو رہے انہاں نو تسی مندے ہی نہیں، اور جیڑا علی نو نہ مننے ساڈے نزدیک بے ایمان ہے، جیڑا فاطمہ نو نہ مننے ساڈے نزدیک بے ایمان ہے۔ میں پڑھی لکھی سوچ سمجھ کے گل پیا کرنا، ایویں خطابت دے جذبات وچ نہیں۔ جیڑا حسین نو نہیں مندا ساڈے نزدیک بے ایمان ہے، جیڑا حسن نو نہیں مندا ساڈے نزدیک بے ایمان ہے۔ کیوں؟ انہاں دی محبت نو میرے نبی نے ایمان قرار دیتا ہے۔ اہل بیت دی محبت نو میرے نبی نے کی قرار دیتا ہے؟ اچھی بولو، اور جڑا ہے وہ اچھی بولو کی قرار دیتا ہے؟ تے جڑا اہل بیت نال پیار نہیں کرتا بولو پکا بے ایمان ہے۔ اچھی بولو پکا
جڑا اما عائشہ نو نہیں مندا پکا بے ایمان ہے، جڑا اما حفصہ نال پیار نہیں کرتا پکا بے ایمان ہے، جڑا اما ام سلمہ نال پیار نہیں کرتا پکا بے ایمان ہے، جڑا حضرت جویریہ ماریہ قبطیہ، حضرت زینب، حضرت صفیہ میمونہ، حضرت خدیجہ، حضرت عائشہ نال محبت نہیں کرتا پکا بے ایمان ہے، جڑا میرے نبی دیاں چماں بیٹیاں نال پیار نہیں کرتا پکا بے ایمان ہے، جڑا میرے نبی دے تین دماداں نال محبت نہیں کرتا پکا بے ایمان ہے، جڑا میرے نبی دے نواسے نواسیاں نال پیار نہیں کرتا پکا بے ایمان ہے۔ اور لوگوں سنو، انہاں دی محبت ایمان ہے، رب نے ایمان قرار دیتا ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں، آپ فرماندے ہیں علی سن لے، لندے تیرے نال جڑا محبت کرے گا وہی محمد نال محبت کرے گا، جڑا تیرے نال بغض رکھے گا اور محمد نال بھی بغض رکھے گا۔ میرے نال پیار کرنے والا علی تیرے نال بغض نہیں رکھ سکتا، جڑا تیرے نال بغض رکھے گا اور میرے نال پیار نہیں کر سکتا۔ حضرت علی نال محبت کرنا میرے نبی دی محبت ہے، حضرت علی نال پیار کرنا میرے نبی دا پیار ہے۔ اور اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کون میرے نبی دے اہل بیت، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، ومن آذاہا فقد آذانی، جن نے فاطمہ نو تکلیف دی تھی انہیں میں محمد نو تکلیف دی تھی۔ اور کون میرے نبی دے اہل بیت، حضرت حسن دی گل آ جاندی ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے اپنے کندھیاں تے اٹھایا ہوا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام گلیاں وچ جا رہے ہیں، میرے نبی چل رہے ہیں تے نال میرے پیغمبر کی فرما رہے ہیں اللہم انی احب، اللہم انی احب فاحبہ واحب من یحبہ، اللہ ان حسن نال مینوں بڑا پیار ہے، میں ادھے نال بڑی محبت کرنا، اللہ تم ہی ادھے نال محبت کر، عرش والیا جیڑا ادھے نال محبت کرے تو ادھے نال بھی محبت فرما۔ اور کون حضرت حسن مسجد وچ بیٹھن والے ہو، کون حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نال محبت کرن والے نال عرش والا محبت کر دے، جنہاں نال پیار کرن والے نال عرش والا پیار کر دے۔ اور کون حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے امت نو کٹھیاں کرن واسطے اپنے اقتدار دی قربانی دے دی تھی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت حسن دے متعلق فرمایا سی اے جڑا میرا پتر حسن ہے لعل اللہ، ہو سکتا ہے کہ اللہ تعالیٰ اے دے نال میری امت دے دو مسلمان گروہاں دے درمیان صلح کروا دے گا۔ پھر ایک وقت آیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں فوجاں حضرت علی تے حضرت حسن دیاں فوجاں آمنے سامنے نے، حضرت حسن کھڑے ہو جاندے نے، خطبہ پڑھتے نے تے خطبہ پڑھ کے فرماندے نے او میرے فوجیو تے امیر معاویہ دے فوجیو سارے مسلمانوں سن لو، میں حسن بن علی اعلان پیا کرنا وا، امیر معاویہ نو میں اپنا امیر مان لیا ہے، میں انہاں دے ہاتھ تے امارت دی بیعت کر لئی ہے، اج تو بعد میرا امیر حضرت امیر معاویہ نے، میں ایک کام کر کے اپنے اقتدار نو چھڑ کے مسلماناں دی جماعت نو کٹھیاں کر دینا چاہنا وا۔ اور کون حضرت حسن جنہاں نے مسلماناں نو جمع کرنے واسطے کٹھیاں کرنے واسطے خون خرابے تو بچان واسطے لڑائیاں تو بچان واسطے اپنی خلافت چھڑ دیتی تے حضرت امیر معاویہ دے ہاتھ تے امارت دی بیعت کر لئی۔ اور میں تو آپ ایک سوال کرنے لگا، محرم سارا لنگ جاندہ ہے، حسین یار پاسے سن دے ہو، کدی حسن دا نام سنیا نہیں؟ کیوں؟ کیا او حضرت علی دے بیٹے نہیں سن؟ کیا او حضرت حسین دے بھرا نہیں سن؟ سکے بھرا سن؟ کیا انہاں دے متعلق میرے نبی دیاں بشارتاں نہیں بڑیاں بشارتاں؟ بلکہ اگر احادیث دا مطالعہ کیتا جائے تو زیادہ تر احادیث حضرت حسن دے متعلقہ مل دیاں نے۔ پڑھی لکھی گل تو ہم دس رہے، زیادہ تر احادیث حضرت حسن دے متعلقہ مل دیاں نے۔
عظمت بڑی بیان کی تھی میرے نبی نے، بڑی شان بیان کی تھی، بڑا مقام بیان کی تھا. تے حضرت حسن دا کدی نہ سنیا تے پتہ جے کیوں نہیں سنتے؟ اس واسطے کہ ان ظالماں دے نزدیک او بھی صحیح نہیں سن. پتہ ہو کیوں نہیں سن صحیح؟ اس واسطے کہ انہاں نے لڑائی مکا کے حضرت امیر معاویہ دے ہاتھ تے بیعت کر لئی سی. تے اے ٹبر چاہتا سی لڑائی چلتی رہے تے مسلمان قتل ہوندے رہے. حضرت حسن نے یہ کام ہون نہیں دیتا، صلح کروا دیتی، انہاں نوں وارا نہیں کھادی، یہ انہاں دے بھی خلاف ہو. اور حضرت حسن نو اینا ظالماں نے، اینا کوفیاں نے زہر دے کے انہاں نو شہید کر دیتا. انہاں دا جرم صرف یہ سی کہ انہاں نے صلح کروا کے لڑائی منگوا دی. کون میرے نبی دے اہل بیت؟ حسین میرے نبی دے اہل بیت رضی اللہ تعالی عنہ. کون حسین؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے اہل بیت جنہاں نو میرے نبی نے اہل بیت قرار دیتا. کون حسین؟ میرے پیغمبر دے محبوب حسین. ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک دن نبی پاک علیہ السلام دے گھر گیا، شام دا ٹائم، رات دا ٹائم ہے، مینوں کوئی کام سی، میں نبی پاک دے گھر گیا، دروازے تے میں دستک دیتی، دروازہ کھٹکھٹایا، نبی پاک علیہ السلام باہر آئے، دروازہ کھولیا. نبی پاک نے اپنے اوتے کالی کملی لپیٹی ہوئی ہے، چادر لپیٹی ہوئی ہے. تے نبی پاک علیہ السلام میں گل بات کی تھی، جیڑی کو گل بات حاجت میری ہے سی میں پوری کی تھی. گل بات کر کے تے میں جدو فارغ ہو گیا تے نبی پاک علیہ السلام نے پوچھیا سونیا چادر لپیٹی جے تے انج لگدا جی میں تہاڈی چادر دے تھلے کوئی شے ہے. اللہ دے نبی کیڑی شے لکائی جے چادر دے تھلے؟ تے نبی پاک علیہ السلام فرماندے نے فیکشفہ، ہم حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے چادر کھول دیتی تے میں کی وینا وا ایک لت نال حضرت حسن چمڑے نے، ایک لت نال حضرت حسین چمڑے نے. تے نبی پاک نے چادر تو دے کے انہاں نوں کچیا ہویا ہے. تے نبی پاک فرماندے نے اے دوویں میرے پتر نہیں ابو ہریرہ، دوویں میرے پتر نہیں، ویکھ میری لتاں نال چمڑے ہوئے نے، میں انہاں تے چادر دے رہی ہے. تے نال ہی نبی پاک فرماندے نے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. ارشاد والیا میں نہ تمہاں نال پیار کرنا، تم یہ نہ تمہاں نال پیار کر. اللہ جیڑا بھی یہ نہ تمہاں نال پیار کرے اللہ تو دے نال بھی پیار کر. اور کون؟ حضرت حسین جنہ دی محبت اللہ دی محبت حاصل کرن دا ذریعہ ہے. کون؟ حضرت حسین جنہ نال پیار اللہ دا پیار حاصل کرن دا ذریعہ ہے. اور میں تواڈے کول سوال کرنا محبت کرن دا طریقہ کی ہے کہ جو او کرے وہی اساں کرنا ہے، ہی طریقہ نا محبت دا. حضرت حسین نے کدی صحابہ نوں گالاں کڈیاں؟ حضرت حسین نے کدی کسی کو مندا بولیا؟ حضرت حسین نے کدی کسی نے تبرلے تولے؟ حضرت حسین نے کدی کسی نے غلیظ گندا بولیا؟ حضرت حسین نے کدی کسی دے اوتے تہمتاں لائیاں؟ حضرت حسین نے کدی کسی نے گالاں کڈیاں؟ نہیں نا. بھائی حضرت حسین نے کدی ماتم کیتے؟ حضرت حسین نے اپنے جسم تے چھریاں ماریاں؟ حضرت حسین نے کالے کپڑے پائے؟ جیڑا آندا میں حسین نو مننا، ایمان دسو یہ سارے کام کر سکدے؟ تے جیڑا کردا ہے او حسین نو منن والا ہو سکدا ہے؟ حسین نو مندا ہے تے اہل سنت مندا ہے، اہل الحدیث مندا ہے. نبی دے اہل بیت نو مندا ہے تے اہل الحدیث مندا ہے، اہل سنت مندا ہے. حسین دی اذان ساڈے کول، حسین دا کلمہ ساڈے کول، حسین دی نماز ساڈے کول، حسین دا قرآن ساڈے کول، حسین دی مسجداں ساڈے کول، او حسین دا عقیدہ ساڈے کول، حسین دا نظریہ ساڈے کول. حسین نے کدی اللہ تو علاوہ کسی نو مشکل کشا آکھیا؟ اسی بھی اللہ تو علاوہ کسی نو مشکل کشا من دے
حسین نے کبھی رب تو علاوہ کسی کو مدد منگی، اسی بھی اللہ تو علاوہ کسی کو مدد منگ دے۔ حسین نے کبھی اللہ تو علاوہ کسی اور دے نام دے چڑھاوے چڑھائے، اسی بھی کسی اور دے نام دے چڑھاوے نہیں چڑھام دے۔ حسین نے کبھی کسی دے نام دے جناب نظر دے نیازاں نہیں دیتیاں، اس لیے اسی اور اللہ تو علاوہ کسی اور دے نام دیا نظر دے نیازاں نہیں دے۔ حسین نے قبراں نہیں پوجیاں، اسی قبراں نہیں پوج دے۔ حسین نے مزار نہیں پوجے، اسی مزار نہیں پوج دے۔ حسین گالاں نہیں کر دے، اسی بھی گالاں نہیں کر دے۔ حسین 5 ویلے دے نمازی، اسی بھی 5 وقت نماز پڑھ دے۔ حسین نماز وچ رفع الیدین کر دے، اسی بھی رفع الیدین کر دے۔ حسین سینے تے ہاتھ بن دے، اسی بھی سینے تے ہاتھ بن دے۔ حسین اچھی آمین آندے، اسی بھی اچھی آمین آندے۔ حسین میرے نبی تے درود ابراہیمی پڑھ دے، اسی بھی نبی پاک تے درود ابراہیمی پڑھ دے۔ حسین مسجد وچ آ کے نماز پڑھ دے، اسی بھی مسجد وچ آ کے نماز پڑھ دے۔ حسین میرے جناب کے اللہ تو علاوہ کسی اور نو داتا نہیں مندے، اسی بھی اللہ تو علاوہ کسی اور نو داتا نہیں مندے۔ حسین اللہ تو علاوہ کسی نو حاجت روا نہیں مندے، اسی بھی اللہ تو علاوہ کسی اور نو حاجت روا نہیں مندے۔ حسین نے بوٹیاں گھوٹ گھوٹ کے نہیں پیتیاں، اسی بھی نہیں پیندے۔ حسین نے نشاور چیزاں نہیں استعمال کیتیاں، اسی بھی نشاور چیزاں استعمال نہیں کردے۔ حسین جھوٹ نہیں بول دے، اسی بھی جھوٹ نو حرام سمجھنے ہاں۔ حسین غیبتاں نہیں کردے، اسی بھی غیبتاں نہیں کردے۔ حسین چغلیاں نہیں کھاندے، اسی بھی چغلیاں نہیں کھاندے۔ حسین ہر جگہ تے حق دا اعلان کرتے نے، حتیٰ کہ میدان کربلا دے اندر تلواراں دے تھلے حسین نے حق دا اعلان کیتا۔ ایسے نہیں اہل الحدیث بھی ہر جگہ تے اعلان حق کرتے ہیں۔ حسین ساڈے، اسی حسین دے، تیرے کول حسین دا کی ہے؟ نہ حسین دی نماز تیرے کول۔ حسین نمازاں کنیاں پڑھتے سن تے اج حسین نو منن والے کنیاں پڑھتے ہیں۔ اور حسین نے کبھی سینہ کو بھی کی تھی پٹے نہیں نا۔ آئے ہائے اللہ سانو سمجھ عطا فرما دے۔ خیالی میرے نبی دے اہل بیت، بیویاں، بیٹیاں، نواسے، داماد، عظمت، شان، مقام، کردار، سیرت، ضرورت اس بات دی ہے انہاں نو سمجھ کے اور انہاں دے کردار نو پہچان کے اللہ سانو اپنا کردار اوہو جا بنان دی توفیق عطا فرما۔ اللہ سانو اس ضرورت پوری کرن دی توفیق عطا فرما۔ شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی۔ حضرت علامہ حبیب الرحمن گستانی پڑھ دے سن رحمت اللہ علیہ۔ اللہ تیرا بندہ جتھے لیٹیا کروٹ کروٹ جنت میں اللہ مقام عطا فرما۔ شگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، اور نظارے تے بیتی اشارے تے بیتی، نبی دے پیارے دیوارے تے بیتی، نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی آج اندر 5 تن پاک نے۔ میں کیا ظالمان نہیں 5 تن نہیں، میرے نبی دے سارے صحابہ سارے تن پاک نے۔ 1.5 لاکھ تن نے، 1.5 لاکھ تن میرے نبی دے سارے صحابہ، بولو سارے تن، سارے تن پاک نے۔ اور جنہاں نو رب پاک آکھے دنیا دی کوئی طاقت انہاں نو ناپاک نہیں بنا سکتی۔ اور مانتے نے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، اور نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، نبی دیاں لیلاں دے رات نو، نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی۔ اور فرماندے نے سفر حضر تے غاراں دے ساتھی۔ اور سفراں وچ میرے نبی دے نال کون؟ ابو بکر۔ حضر وچ میرے نبی دے نال کون نے؟ ابو بکر عمر۔ غار وچ میرے نبی دے نال کون نے؟
اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا سفر حضر تے غاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی اور دسو میرے نبی دے مزار وچ کیڑا کیڑا سنتا ہے اور ساری دنیا پٹ کے مر جائے انہوں نے تو کٹ سکتی کیونکہ قیامت والے دن رب نے تینوں نوں کٹھے اٹھا لینا ساری دنیا کالے کپڑے پا کے پٹ کے مر جائے میرے نبی دی جنت بھی جو ابو بکر تے عمر نو کٹ سکدی وہ جنت ہے جتھے میرے نبی لیٹے نے وہ جنت ہے آپ نے فرمایا سی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے نبی جنت ہے ابو بکر جنت عمر زندگی دے ساتھی مزاراں دے ساتھی تے گل مکدی مکاندے نے فرماندے نے نبی دے صحابہ نو جو مندا سناسی اور نبی دے صحابہ نو جو مندا سناسی خدا دی قسم جہنم جاسی اللہ سانو سمجھے عمل کرم دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین الحمدللہ دعا